جواب نہیں حضور دا جواب رہن دے کونا دے وابی نبی دا حسنی بیان کر دے میں کھنیڑے آ میں تا گل نہیں مکا دیتی ہے کہ دنیا چ نبی دا جواب ہی کوئی نہیں ہے جواب نہیں حضور دا جواب رہن دے جواب نہیں حضور دا جواب رہن دے جواب نہیں حضور دا جواب رہن دے لا جواب لو تو لا جواب رہن دے جواب نہیں حضور دا جواب رہن دے نگینے